روایت فرماتے ہیں کنز العمال دے اندر علامہ متقی ہندی برہان پوری نے لکھیا حدیث نمبر 35850 نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احب عمر فقد احبانی جن نے عمر نو محبوب بنایا انہیں اللہ دے محبوب نو محبوب بنایا ومن ابغض عمر فقد ابغضانی جن نے عمر دے نال بغض رکھیا وہ انجی سمجھے جی میں انہیں نبیاں دے سردار دے نال بغض رکھیا اللہ سانو محفوظ فرمائے بولو آکھو آمین اگے فرمایا حضور نے کہ اللہ تعالیٰ دی خوشی اللہ دی رضا سارے مسلمانہ واسطے بھی مگر سارے مسلمانہ واسطے بھی عام رضا مگر میرے غلام عمر واسطے بھی اللہ دی خاص رضا خاص الخاص رضا عمر دے واسطے اگے حضور نے فرمایا انہو لم یبعث نبیا قط الا کان فی امتہ من یحدث حضور نے فرمایا کہ اللہ نے ایسا کوئی بھی نبی دنیا تے نہیں بھیجیا جنہوں اللہ نے محدث نہ عطا کیتا ہوئے گلاں باتاں کرن والا نطق و کلام کرن والا بے تاج بادشاہ ایسا بندہ جڑا گل کرے تو دی گل وچ وزن ہوئے او وزنی گفتگو کرنے والا بندہ اللہ نے ہر نبی نو لازمی عطا فرمایا تے عرض کی تھی کہ یا رسول اللہ آپ نو کیڑا عطا فرمایا گیا نبی پاک نے فرمایا وَإِن يَكُنْ فِي أُمَّتِي فَهُوَ عُمَرُ بْنُ الْخَطَّابِ حضور نے فرمایا جیڑا اللہ نے مینو محدث عطا فرمایا او خطاب دا بیٹا عمر ہے عرض کی تھی کہ یا رسول اللہ کیفا یحدث یا رسول اللہ اے محدث تو مراد کی میں دیاں گلہ باتا کی مراد ہے حضور نے فرمایا تَتَكَلَّمُ الْمَلَائِكَةُ عَلَى لِسَانِهِ جی دی زبان دے وچ رب دے فرشتے گلاں کرن اون محدث آکھیا جاتا ہے حضرت علی المرتضیٰ میں پہلا سب تو پہلا قولوں پیش کیتا ہے آپ فرماتے ہیں ماشاءاللہ آپ فرماتے ہیں کننا نتحدث ان ملکن ینطق علی لسان عمر کہ فرشتے بھی جڑیاں گلاں کر دے سن عمر دی بولی وچ گلاں کر دے سن عمر دی زبان عمر دی لغت وچ گلاں کر دے سن مثلا میں مثال دینا ہر ایک بندے دے اپنے الفاظ مخصوص نے وہ مخصوص الفاظ دے نال گفتگو کردہ ہے اور ہندے او مترادفات نے یعنی انہاں دا معنی مفہوم مطلب ایک ہی ہندے مگر الفاظ جدا جدا ہندے نے مثلا میں لفظ بولنا تعلیم زید بول دے علم کوئی بندہ بول دے نالج کوئی بندہ بول دے سائنس سائنس دا معنی بھی جاننا نالج دا معنی بھی جاننا تعلیم دا معنی بھی تے علم دا معنی بھی معنی مفہوم مطلب ایک ہی ہے مگر ساریاں دے الفاظ اپنے اپنے مخصوص نے ہون ان چیز سمجھ لو کہ 1.25 لاکھ سیابہ یا 2.25 لاکھ سیابہ یا کم و بیش جتنے بھی سیابہ نے سارے سیابہ دے اپنے اپنے الفاظ مخصوص سن اچھی سبحان اللہ بولو تے اگلا جملہ بولنا گنا سارے سیابہ جدو گل کر دے سن بولی بول دے سن کسے نو گفتگو کر دے سن ساریاں دے الفاظ اپنے اپنے ساریاں دے اپنے اپنے مگر کسے دے الفاظ دے اندر کسے دے الفاظ نو یوز اللہ دے فرشتے نہیں سن کر دے کسے دے الفاظ نو اللہ دے فرشتے اپنی بولی دے اندر استعمال نہیں سن کر دے اور اکو ذات عمر بن خطاب دیئے جی دے الفاظ نو فرشتے بول کے ایک دوجے نہ گلاں کر دے ہوتے سن ان گلتی سمجھ لگی ہے کہ کوئی نہ جی دے لفظ اچھا لفظ بھی استعمال او دے کیتے جاندے نے جی دے نال محبت ہوئے جی دے نال ہے ہی نفرت ہے اچھا الفاظ تسی کی سمجھ دے ہو بھی ایمیں استعمال ہو جاندے نے جڑے میرے نال محبت کر دے نے نا خطبہ میریاں تقریریں کر دے نے وہ میریاں کیسٹاں سن دے نے میریاں سیڈیاں سن دے نے تقریریں سن دے نے ویڈیو سن دے نے پھر وہ رٹ دے نے اور اونج دا بولن دی کوشش کر دے نے انہوں نے میرے نال محبت ہے تو انج کر دے نے نا
جے محبت نہیں تو ایسا کر سکتے نہیں. ان چیز زمانے دے اندر دیگر تسی مثالہ جتنے مرضی بنا سکتے ہو. حضرات گرامی قدر کسے دے الفاظ استعمال کرنے واسطے پہلا او دے نال محبت ضروری ہے. یہ دا مطلب ہے کہ دوجے صحابہ نال بھی اللہ دے فرشتے محبت کردے سن مگر عمر نال محبت کردے سن. انہاں دیاں گلاں وی کان لا لا کے سن دے سن تاکہ اسی عمر دے الفاظ نو اخذ کر سکیے, عمر دے الفاظ نو کیچ کر سکیے, عمر دے الفاظ نو رٹا لا سکیے. او پھر جناب عمر دے الفاظ نو کیچ کر کے رٹا لا کے سن کے حفظ کر کے یاد کر کے جدو ایک دوجے نال گلاں کردے سن عمر دی بولی وچ گلاں کردے ہوندے سن.